ہن جناب ساڈے گجرات توں مہمان آئے نیں، اوہناں نوں اسی تھوڑا جیہا ٹائم دینے آں، دو عقیدت دے نال شعر پیش کرن۔ آ جاؤ جی، ویلکم۔ السلام علیکم۔ سب توں پہلاں میری دعا اے کہ اللہ دی ذات اس پوری محفل دے ختم شریف دے صدقے چوہدری احسان اللہ وڑائچ صاحب دے درجات بلند کرے۔ اللہ دے اوہ بڑے وڈے کامل ولی سن۔ اگے بزرگاں نے گل کیتی اے کہ مینوں بلایا گیا۔ میں خود زندہ پیر گمگوش شریف مرید ہاں، کوہاٹ دے وچ۔ تے ساڈے پیر صاحب آہندے سن کہ جدوں عرس تے کسے نوں بلایا جاندا اے نا، تے اللہ کسے نوں خالی نہیں موڑدا۔ تے مینوں کوئی کارڈ دے کے نہیں بھیجیا گیا۔ عرصہ دراز توں میں بابا جی چوہدری احسان صاحب دا دیوانہ، تے بہت زیادہ میں اوہناں نال پیار کردا ساں، پیر و مرشد جنا پیار کردا ساں۔ تے جس دن دا اوہناں دا وصال ہویا، میں جنازے تے نہیں پہنچ سکیا۔ تے میری خواہش سی کہ میں اوتھے کسے فنکشن تے یا ویسے وی ملن آواں اوہناں دے بچیاں نوں۔ تے اج رات نے میں موبائل تے ویکھیا تے ایہناں دے، اس وجہ توں میں حاضری دین آیا۔ میں کوئی شاعر نہیں، میں اک مزدور آدمی ہاں تے دو شعر میں صرف حاضری واسطے پیش کرنا۔ اک بلبل اک باغ دے اندر تے آلھنا رہی بناندی۔ اجے نہیں چڑھیا توڑ محمد تے اڈ گئی اے کرلاندی۔ باغ تیرے دی کر کر راکھی تے کتنی عمر گزاری۔ اجے نہیں باغ پکن تے آیا تے لے گئے ہور وپاری۔ ٹر گئے نے دلدار دلاں دے تے وطنوں چک مہاراں، تے اجڑی بستی اج نظری آوے تے کنڈ دتی جد یاراں۔ سدا بہار دئیں ربا اس باغ اندر تے کدی خزاں نہ آوے۔ تے ہووے فیض ہزاراں تائیں تے ہر بھکھا پھل کھاوے۔ لے او سجنا ہن حوالے رب دے تے لمیاں پین جدائیاں۔ وس نہیں چلنا کسے دا وی جدوں رزق مہاراں چائیاں۔ لے سجنا ہن حوالے رب دے تے میلے نے چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی تے جس دن فیر ملاندے۔ اک بابا جی دا شعر یاد آیا، اوہ میں نا بڑے پیار نال ہر شعر سندا ساں۔ آپ فرماندے نے، او جس گھر وچ آون جاون ہووے تے اوتھے رکھیے پاک نگاہواں، تے بھراواں وانگوں ویکھیے اوتھے، تے ویکھیے رویے وانگ بھرا، رکھیے پاک نگاہواں۔ ٹر گیا۔ خاصاں دی گل عاماں اگے تے نہیں مناسب کرنی، تے مٹھی کھیر پکا محمد تے کتیاں اگے دھرنی۔ روگاں وچوں روگ ودھیرا تے جس دا نام وچھوڑا۔ او سجن جنہاں دے موت نکھیڑے تے کون رووے فیر تھوڑا۔ خس خس جتنی قدر نہ میری تے صاحب نوں وڈیائیاں۔ میں گلیاں دا ہروڑا کوڑا محل چڑھایا سائیاں۔ صبح سویرے نکالیے کوئلے، توں بول غماں دی بولی۔ نہ وس تیرے، نہ وس میرے، لکھیا پیندا اے جھولی۔ اللہ دے حوالے جی۔ ٹائم۔